ورگی سانگ بنان جی کر دے تے تیرے گھر دے دوالے اللہ تیرے گھر دے دوالے نس نس کے ہن پھیریاں پانن جی کر دے میں تیرا در ویکھاں تیرا کر ویکھاں اللہ جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمر لنگان جی کر دے میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ غمندڑے چج کر کے تے اللہ سونے ہن دل کر دے پلہ چگ کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان جی کر دے اللہ مکہ بھی وغا دے مدینہ بھی وغا دے مکہ بھی آلہ مدینہ بھی آلہ تے جس مدینے دیاں گلیاں وچ میرا مصطفیٰ چل دا رہا ہے او گلیاں بھی آلہ میں اللہ اکبر اللہ کائنات دے لوگو مدینہ بھی آلہ قرآن جس سینے تے آیا او سینہ بھی آلہ ہے تے قرآن بھی آلہ ہے تے اللہ فرماندے نے اللہ دا قرآن کہندا اللہ فرماندے نے متقین دی 6 صفات بیان کر دتیاں نے اللہ جی کیڑیاں نے اللہ فرماندے نے ذالکل کتاب لا ریب فیہ یہ قرآن لا ریب تے جس سینے تے آیا ہے اس نبی دی 63 سالہ زندگی بے عیب ہے جس سینے تے آیا ہے اس نبی دی زندگی 63 سالہ دی بے عیب ہے اللہ اس قرآن وچ کنا کنا لوکاں دیاں صفتاں بیان کیتیاں ہیں اللہ فرماندے نے ھدل للمتقین ہدایت یافتہ نے متقی جو ہدایت والے نے انہاں دے لئی ہدایت ہے یا اللہ متقی کون نے الذین یؤمنون بالغیب اللہ فرماندے نے جو لوگ غیب تے ایمان لے آن والے او متقین ہیں مراد کی ہے اسانے اللہ نو ویکھیا کوئی نہیں جننے آئے ہو ایمان نال دسو کسے نے رب نو ویکھیا نہیں اسی نبی نو ویکھیا کوئی نہیں اسی ویکھے بغیر ایمان لے کر کے آئے ہاں اسی نبی نو ویکھیا کوئی نہیں ساڈا ایمان ہے رب بھی ہے وے تے رب کلا ہے تے نبی محمد ہے جندے تے اللہ نے نبوتی ختم کر چھڑی ہے تے اندے سینے تے قرآن بھی نازل ہویا ہے ساڈا ایمان ہے اسی نبی تے ایمان لے کر کے آئے ہاں الذین یؤمنون بالغیب اللہ فرماندے نے غیب تے ایمان لے آن والے متقین ہیں اللہ ایک صفت تے اے بیان کر دیتی ہو اللہ فرماندے نے اگلی بھی سن لو وَيُقِيمُونَ الصَّلَاةَ نمازاں پڑھنے والے بھی متقین ہیں اللہ نمازاں پڑھنے والے بھی متقین ہیں تے اللہ اگے کنہ دا ذکر ہوندہ ہے اللہ فرماندے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اور جو لوگ ساڑھے رستے چے خرچ کر دینے وہ بھی متقین ہیں اللہ دے رستے چے خرچ کرنے والے کون ہیں متقین ہیں تے والذین یؤمنون بما انزل الیک محبوب سونیا جو قرآن آپ دے سینے تے آیا ہے اس قرآن تے ایمان لے آن والے بھی متقین ہیں قرآن تے ایمان لے آن والے کون نے
متقی نے پرہیزگار نے وما انزل من قبلک پنجویں صفات سن لو اللہ فرماندے نے سونیا اس قرآن تو پہلے بھی جیڑیاں کتاباں نازل ہوئیاں نے تورات ہوئی ہے انجیل نازل ہوئی ہے زبور نازل ہوئی ہے صحیفہ ابراہیم علیہ السلام نازل ہوئے نے سونیا انہاں تے بھی ایمان لے آن والے متقی نے وبالآخرتہم تے آخرت تے بھی ایمان رکھن والے متقی نے جڑا آخرت تے ایمان نہیں رکھدا وہ متقی نہیں تے جڑا آخرت تے ایمان رکھدا کون ہے متقی ہے تے اللہ پاک نے مومنین دی صفات بیان کیتیاں نے تے قرآن دا صفحہ بھی ویکھو پہلی آیت تے اللہ پاک نے ان دے اندر 6 خوبیاں بیان کیتیاں نے اللہ فرماندے نے لوگوں جن دے اندر 6 صفات ہون گیاں جن دے اندر 6 خوبیاں ہون گیاں تے اللہ پاک نے اونا لوکاں واسطے علل اعلان کر دیتا ہے اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اللہ فرماندے نے یہی لوگ نے ہدایت ہے یہی لوگ فلاح پان والے نے اے اولئکا دوبارہ آیا ہے اولئکا علی ھدی من ربہم تے پھر آندا ہے اولئکا هم المفلحون یہی لوگ فلاح پان والے اللہ کیڑے لوگ جنہ دے اندر 6 صفات پائیاں جاندیاں نے جنہ دے اندر 6 خوبیاں پائیاں جاندیاں نے وہی لوگ ایمان والے متقی تے پرہیزگار نے وہی لوگ کامیاب نے تے جنہ دے اندر 6 صفات آ گئیاں اولئک علیہم صلوات من ربہم ورحمہ انہاں تے اللہ پاک دی رحمت ہے چوتھے مقام تے اللہ فرماندے نے واولئک هم المہتدون یہی لوگ ہدایت یافتہ نے پنجویں مقام تے اللہ فرماندے نے اولئک من الصالحین اوے متقیو جنہ دے اندر 6 صفات پائیاں گئیاں یہی لوگ اولئک من الصالحین یہی لوگ نیکاں دے وچوں نے اللہ کیڑے لوگ فرمایا جنہ دے اندر 6 صفات آ گئیاں اولئک هم المؤمنون حقا یہی لوگ سچے مومن نے یہی لوگ سچے مومن نے کیڑے لوگ جنہ دے اندر 6 صفات آ گئیاں اولئک اعظم درجتاً انہاں لوکاں نو اللہ پاک نے درجات بھی دے دیتے نے کنہ لوکاں نو جنہ دے اندر 6 صفات آ گئیاں نے اولئک هم الصادقون یہی لوگ سچ بولن والے نے کیڑے لوگ جنہ دے اندر 6 خوبیاں آ گئیاں نے اولئک هم الفائزون یہی لوگ کامیاب ہون والے نے جنہ دے اندر 6 خوبیاں آ گئیاں نے اولئک هم الراشدون یہی لوگ ہدایت یافتہ میں جنہ دے اندر 6 خوبیاں آ گئی ہیں اولئک هم المتقون یہی لوگ متقی نے قرآن